الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ این پاک جمعۃ المبارک چرل مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اے مہینہ جڑا یہ رجب شریف دا مہینہ ہے، ان دے وچ سونے نبی سی کو اللہ سی معراج کرائی ہے۔ ربیع الاول شریف سرکار دے جاون دا مہینہ ہے تے رجب شریف سرکار دا لا مکان تے ونجن دا مہینہ ہے جو سرکار گن رب دی زیارتی فرمائیے تے نماز اللہ تحفہ گھن امت کنے آن پجائے۔ کچھ لوگ آدن میاں کلتا نہیں منیندہ جو محبوب کیمیں گے، کیمیں آسمان پار کی دنس، کیمیں ولا والائے اسندہ نہیں منے دے۔ اے جڑے جسمانی معراج کائنی روحانی معراج ہے، خواب دے وچ گن پر ہوں کو آکھ جے اگر روحانی معراج منے نہیں جو خواب وچ گن وال نماز کو پڑھ بھئی جڑا سرکار گیوی کائنی وال نماز اللہ توفہ کون گھن آئے جے اگر سرکار گھن آئے وال گن لا مکانے تے تا گھن آئے تے وال جڑا سرکار دا جسمانی معراج منے وال تے دا حق کے نماز پڑھ بھی صحیح تے اقرار کر بھی صحیح۔ نبی سونے دے رنگے ہوئے اے دھرتی جڑی ان کو سدیندن فرش تے ست آسمان کن ہوتے جے رہے ان کو سدیندن عرش۔ یارو عرش دا مانا تھیندے تخت، فرش دا مانا تھیندے بستر تے بسترہ ہوندے کتے ہوندے جیرا سمے، تخت ہوندے کتے ہوندے جیرا بہے،
اللہ سے کنو پوچھوں مالک الملکا تو تا سمن کنو پا کہیں بہن کنو پا کہیں سہیں اے تخت کہیں دے کتے بنائی بستر کہیں دے کتے بنائی اللہ سے فرمین دے لوگو اے تخت بنائیں یار دے بلہامن کیتے بستر بنائیں سونے محمد دے سمہامن کیتے جے اگر نہ ونجنا آمنا ہوندہ سرکار دا اللہ سی بناوے کیوں ہاں سرکار فرمیندن میں کیا تا ہاں لیکن میرے ونجن دا مقصد کی میں بنیے سبب کی میں بنیے جے روح ہوئے تا سنا مچا سیں اللہ تعالیٰ سلامت رکھے سارے چاچا غوث بخ صاحب تے ترے یار آپ دے اے آپ مئی علی مسجد کنو ٹورائن جو سہیں دل کریں دے جو واضی سنوں تے جمعیہ تیرے پیچھو پڑھوں لیکن میں کہنا یار گالتا ہے ساری محبت دی جو پرے پرے آلے آمین تے اتھوں والے بیٹھے رہے ہیں جو صحیح حالی تا دیر جمعہ کو نا ونا یار کوشش کی کر اللہ دے گھر وچ بانگ جو ملے ساری کنو پہلے آگیا کر تاکہ جیری گال شروع تھی وے مونڈ کنو تے کو پتا ہوئے جو حضور سنگے کی مہن تے محبوب غلیے کی مہن سرکار فرمائے دساں تو آکوں صحابہ کہ یا رسول اللہ مہربانی کر آمن ونجانڈا سارا حال دے چاہ تے الحمدللہ سالو سال ہر سال اللہ دے کرم نال آپا اتھا ہی مسجد دے وچ سونے نبی دا معراج پورا بیان تھی دے آج کنو جو شروع تھی سے بلا 3-4 جمعہ یکا محبوب جا شانہ بیان تھی سن معراج جا انشاءاللہ بلا سبحان اللہ کرو تے مگال سنا مچا سے سونے نبی سے فرمیندن کن تو محزونن لیلہ 27 من رجبن آئے میرے غلامو 27 رجب دی رات ہے غمگین سونے محمد دی ذات ہے عشاء پڑھیم ہنجوان دی برسات ہے مسلمان رو سرکار فرمیندن میں ڈاڑھا موجھا ہم تے سارے سیانے بیٹھو موجھ داتا کوئی دوا کائنی جے تانی سجان نہ ملن مل دی کوئی شفا کائنی اے جتنی ڈاکٹارن یا حکیمن وانج پوچھو ہی نئے کنو میاں سے رچ درد گولیاں ہینوے اکھے سن موجود موجودن صحیح پیٹ چ درد گولیاں ہنوے آدن موجودن یار نزلہ نہیں پیا رکدا بخار دا ڈھائے ہنوے گولیاں کھیسن موجودن ہاں صحیح ہر دکھ ونیاں وڈی دواتا ہے دسو ہم موجھ ونیاں وڈا گولیاں ہنوے یا کائنا آدن میاں موجھ ونیاں وڈا گولیاں کائنی وہ کیوں کائنی اکھے یار مجھے جیڑی نویں دیے گل سرخ ڈال نہ شربت عنداب نال مجھے دیے کہیں دے کھلے نکاب نال مجھے دیے کہیں حساب نال جے تانی دل بر رخ دکھ لیندہ کائنی او مجھا لبار دل تو ویندہ کائنی جڑا سجنے دا دیدار ہوندے بغیر گولی دے جگر باغ بہار ہوندے میرے نبی سیندے رنگے ہوئے اے موجھ دا کوئی دوا کائنی جڑا سجنے دا دیدار ہو سے بغیر دوا دے آپے جگر باغ بہار ہو سے میرے پیر فرید سیندہ پر ڈاڈا جیندہ نا قاضی عاقل محمد سین اے قبلہ عالم سیندہ مرید بھی ہے خلیفہ بھی ہے بیا خواجہ جمال اللہ ملتان والا او بھی قبلہ عالم دا مرید بھی ہے تے خلیفہ بھی ہے فرمائنے وڈا پیر بھائی خواجہ جمال اللہ ہے دوجھے نمبر تیرنگ لاتا قاضی عاقل محمد کو میرے اللہ
لیکن مسلمانوں اتنی محبت اپنے پیر نال جڑا قبلہ عالم سائیں دنیا تو مکلایا قاضی عاقل محمد کو دنیا وچ سکون نہ آیا اتنی موجھئی جو بیمار تھی گئے ٹرن کنو لاچار تھی گئے یارو ایمان نہ لکھو ہاں جائندے جتنی نواب ہومن سارے مرید ہومن فرمائنے وقت دے 7 نواب سائیں دے مرید جائندے گھر دے مرید نواب ہومن ایمان نہ لکھا ہوں کو حکیمیں دی کمی ہو سے والا وہ خدا دی قسم انہا کوٹ دے پیرے مخلوق دی دل لوٹ کی دی خود خواجہ غلام فرید سائیں فرمے دن حسن فریدی کئی گھر لٹیے اور رل دیا پھر دیا جنگل بوٹے سائے سسیاں لکھ ہیران پر میں نے جڑاں کھل دی ظلف پیر ہو دیے عاشق دے گل وچ زنجیر ہو دیے پر میں نے آئے ظلف پیر تیرے بال بال کے صدقے رہائی جس نہ ہو ایسے جال کے صدقے پر میں نے جڑا مرشد سیدہ دیدار ہوں دے مریدیں دا جگر باغ بہار ہوں دے جڑا نکھڑ ونجے مرشد ہر مرید وال رونجے رونجے بیمار ہوں دے فرمائنے حکیم زور لایا کاکھوی بنانے چنایا ایک دن قاضی صاحب اٹھی تے علایا فرمائنے وہ نوابو تو آڈے حکیم بڑا زور لایا کچھ نہیں بنانے چایا آکھو تا میں اپنا حکیم سڑواما تے منٹے وچ بیماری ونواں انہیں آکھے وہ سونا کرم کر وہ بھی کوئی مرید ہے جڑا کہ جو پیر کو خیر نہ ہوئے صحیح مہربانی کرو جے اگر کوئی جا حکیم ہے تو جلدی سڈو فرمائنے والا قلم تے کاغذ چاہو میں لکھ دے گا تے جیرا کچھ قاضی عاقل محمد سے لکھے خواجہ غلام فرید سے اشارات فریدی اپنی کتاب دے وچ سب کچھ لکھ آپ فرمیندن جڑا میرے پر ڈاڑے کنے قلم تے کاغذ پیش کیتا گے آپ لکھے ہو والجمال خواجہ جمال اللہ دے خط لکھے ہو والجمال بالا بم رسیدہ جانم تو بیا کے زندہ مانم بس عزاں کے من مانم بچے کار خواہی آمد آنکھیں میڈا سیاں میڈی جند لبے تے آئی پئیے ہون قبر دی تیاری تھائی پئیے پر میں کتے دی موج ستائی پئیے جڑا تیڑا دیدار تھی سے میڈا جگر باغ بہار تھی سے جے ٹور گیم تے آیوں والتے دا آمن کی ہے کار تھی سے فرمائنے چٹھی مرید اٹھائیے وڈے پیر بھئی خواجہ جمال اللہ کھنے پوجائیے لیکن جڑا شیخ دے نظریں وچ آئیے بارے شنجون دی وسدی آئیے فرمائنے خلیفے جلدی زین رکھو گھوڑے تے جمال ہون بہے نہیں سکدا سجن اتنی بے قرار انہیں دا درد میں سہ نہیں سکدا تو حزین رکھو میں ٹردہ جلدہ مسلمانوں جتانی زین رکھیں دے رہی ہیں گھوڑا کھلیں دے رہی ہیں 22 میل خواجہ جمال اللہ پیدل سفر کی دریائے چناب ٹپیا کھڑے
سہی اتنی جلدی کی میں فرمائنے جن تاں گھچ ٹوریا جو پچھلے آمنے نہ تا قرآن گواہے قبل ان یرتدہ الیکا طرفک اے رب دے ولی اکھ پچھے جھمکیں دل جتھا چاہن پہلے پجوے فرمانے جڑے ویلے خواجہ جمال اللہ روانہ تھے دیرے غازی خاں پہنچن قاضی صاحب دی آدھ بیماری مکلا گئیے تندرستی خوشی کنو آ گئیے جڑا راجن پر پہنچن فرمانے وہ خلیفہ میرا یار اتنی پرے کنو پاند کیتی ہم دے آپ گھر بیٹھے رہو صحیح کیا حکم ہے فرمانے جلدی کر لوٹا بھارا اے میں کو نماز دا وضو کرا یار ساڑے اسا اڈے تے بانتے ہوں دے انتظار کرے سو فرمائنے جیرے ویلے خواجہ جمال اللہ شکل دکھائیے جنہ دید قاضی عاقل محمد دی پئیے یاد مرشد دیئے بھاجتے بھاکل پئیے رو روتے ادا کھڑے وہ جنے اکھی ساڑا مرشد نٹھا اسا اکھیاں تک لیاں اور تو ملیوں خود مرشد ملیا ہون آسان لگ پئیاں پر میں نے جڑے ویلے دو پیر بھائی بھاکل پئیے بیماری اڑہی گئی ہے جیدوں ٹورتے آئیے پر میں نے یارا کوئی دارو کائنی موجھ ونیا وندہ جے دارو گولے موجھ ونیا وندہ وال روخ تک گھن کہیں من بھا وندہ فرمائنے جڑا سجنے دا دیدار ہوندے ہر بیمار دا جگاری باغ بہار ہوندے سرکار فرمائنے میں ڈاٹھا مجھا ہم غلام عرض کی کریمہ اللہ تے کو کدہی موجھ نہ دیواوے اللہ کرے موجھ دا پیرا رب تے دے گھر وچوی نہ دیواوے یارو ایمان دا لکو ہاں صحابہ تا دعا مگ دے ہاں پئی مگ دے رہاں دو یا کائنا پر تو آن کے زوسیں تیرے نال تا رلیے بیٹھوں اگے پیچھے کائن سے مگ نا وے نا یار مگ دے رہاں جیرے ویلے آدھوں اللہم صلی علی سیدنا محمد کیا منئی دا اے اللہ اساڑے کریم تے ہر ویلے کرم دا بارشاں وسیعہ اساڑے مدنی تے ہر ویلے تیری رحمت دی برسات ہوئے ہر غم کنو فارغ سونے محمد دی ذات ہوئے او ماہی وسدہ وسدی کل کائنات ہوئے اسادو سیاں تو بھی وسدہ رہے شالا جھوکی وسدی رہے جھوک سڑیں دن بالیں بچے کوں خیش قبیلے کوں جڑا دوں والا آل سیدنا محمد ادو اللہ ساڑے مدنی بھی وسدے رہن جھوکی وسدی رہے یا رسول اللہ تیری بھی خیر تیرے اس قص دی بھی خیر وہ مسلمانوں جائیں مدنی دی خیر کیتے رب کن جھولی وچھائی کائنی ایمان علی دولتوں دے پکھے وچ آئی کائے سرکار فرمیندن میں مجھا ہم امت دے غم وچ مجھا ہم یا رسول اللہ مجھا کہیں کے سمجھا ہوں گل کہیں کو بالیں دی موجا کہیں کو پیو ماں دی موجا کہیں کو سجنے دی موجا تو ہاں کو کیا دی موجھائی فرمائنے نہ موجھائی میں کو بال دی نہ موجھائی بال دی نہ موجھائی
جئی میں کو اپنی جان دی وہ مجھے تحق امت دے مجرمان دی وہ مسلمانو اندازہ تک کرو وہ جرم تیرے ہو من گناہ میرے ہو من سرکار کیوں بیٹھے رون دن فرمائنے میرا شانے کانٹا چبھے کسی کو تو روتے ہیں ہم امیر دونوں جہاں کا درد ہمارے جگر میں ہے فرمائنے لوگوں ساری امت جری اے جسم روح میں محمد دی ذات فرمائنے روح میں محمد دی ذات جیرے ویلے جسم دکھے جسم کو تکلیف پجے ایمان نہ لکھا روح دکھ دے یا کائنا یار اگر پیرچ قویلی چک مارے والوی روح دکھ دے ہاتھ کو تکلیف تھیوے والوی روح دکھ دے سر وچ درد ہووے والوی روح دکھ دے لیکن مسلمانو فرمائنے جڑا میرا امتی مشرق مغرب وچ گریا زار ہوندے اوندے دکھے کو دے دے میں محمد دے دل تے بھی بار ہو وہ یار مدنی تا اتنی امت نل محبت لاوے امتی اذان سنتے مسیت لنگنا وہ مسلمانو وفادار امتی ہوں ویلے بنسوں جائیں ویلے سرکار فرمین دن نماز میں محمد دے اکھیں دی ٹھنڈا کے اذان سنتے جے رخ وٹے سے قیامت تالے دیہاڑے جے محمد متھے نہ لاتا والکن تے ویسے نانا آج یاری بناتے ون اچانک پیمبر دن لوگ حضور دے متھے لگن جوگا اپنے آپ کو بناتے ون سرکار فرمین دن امت غم میں کو اتنی روایا عشاء ڈھل گئی ہنجھوں والا دریا سکانے چنا میں آکھم ربا آج ہی مونجھ کو ونیا منائیں کہیں مجھے کو بھاکل پامنائیں پر جت تائیں فرما منائیں میں ہوندہ جھگا وسا منائیں سیاں پہ تیدا محبوب کوئی کم کرے دا کائنی جتنی آدھر رب میں کوڑیں دا کائنی میرا رب آج جتتائیں فرما منائیں میں ہوں مجھے کو بھاکل پامنائیں یارو سرکار جو بیٹھے پوچھ دینا جیڑا میری سیکے چھوے ہوں کنے ونیا ہے نو کوئی جیڑے حضور کی تے سکھ دے ہوئے دو چارن یا 5-7 مرشد بابا فرید الدین مسعود گنج شکر فرمیندن وہ ایک ڈونا 5-7 نا کوٹھے تے چڑھ دیکھ فریدہ وہ گھر گھر بلدی اگ میں سمجھم ایک میں لٹی اتھا لٹیا سارا جگ پر میں نے آج ابو بکر کنے ونین تے چھک دیئے بلال کنے ونین تے چھک دیئے وہ رنگ تا ساری دا وکھرت عجیبا پر میرا جالی رات جائیں کنے پہ ویندن آکھو بی بی ہانی دا ساری کنو اچھا نصیبا اللہ فرمائے محبوبہ اومیں تنتے دے عشق جو سکھ دی ساری جہانی ہے پر ایک وکھری دیوانی ہے جائیں دانا بی بی ہانی ہے محبوبہ آج سارا جہان ایک پاسے پروں غریب بی بی دا آستان ایک پاسے یارو کون ہے بی بی ہانی
مسلمانو علی المرتضی سنجی سکی بھین حضور سنجی سکی سوترا غریب بی بی یکا منتا کریں دی ہے دعوتا حضور کو دے دی ہے آدھی ہے ماہی عرب دا مان سب دا ایک واری ملت اللہ چا سہی میں دا اجڑا جھگا وسا چا بھاوے غریب جتنیاں ایک باری تا غریب کو بھی ازما چا نبی صحیح فرمائے میں اما رونا کھپنا اسا آپے کرم کرے سوں تے کو ساڑے آمن دی خبری نہ ہو سے آپے کونڈیا کھڑکے سوں مسلمانو گولڑے دا تاجدار حضرت حضور دا رنگیا ہویا یارو ختم نبوت پارے دیون والا کون جوانے حضرت پیر مہر علی رحمت اللہ علیہ آپ فرمے دن رونگے تا مدت گزر گئی ہے لیکن جڑا 27 رجب دی رات ہے مہربان بی بی تے رب دی ذات ہے اثر ویلے ہنجمہ دی برسات ہے بی بی جمع دی روٹی پکائیے یاد میرے محمد دی آئیے بارے سنجوں دی وسدی آئیے روٹی سکھ دی سکھ گئیے بیٹھی آدھیے آج سکھ متروں دی ودھیری ہے کیوں دلڑی اداس گھنڈیری ہے لولوں وچ شوق چنگیری ہے آج نئے نالایا کیوں جھڑیاں آکھے آج نہ میں کو پتر دی مجھے نہ ملک نہ مال دی مجھے تاہک آمنہ دے لال دی مجھے آکھے جیندے کتے میں مجھیاں ہے کون مکھ چندر بدر شاشانی ہے متھے چمک دلات نورانی ہے کالی ظلف تے آنکھ مستانی ہے مخمور اکھی ہیں نمبد بھریاں فرمائنے جیرے ویلنڈیر وہی بیٹھی ہے ذات محمد سہیں کو سڑوئی بیٹھی ہے فرمانے روندی بی بی کو خبر ہوں ویلے پئیے جڑا کونین دے والی کونڈی ون کھڑکئیے روندی بی بی دروازے تے گئیے اکھے رلی قیان وسائیے روندی قیان رہائیے میں رلی دی کونڈی قائیں کھڑکئیے فرمانے اماں جیندے صدقے پیدا تھئی ساری خود ذات محمد دی آپے ٹورتے آئی نبی سہیں دے رنگے ہوئے اندازہ تا کرو جہندی سکچ بندہ روے اوہو محبوب لنگھاوے خوش تھیوے یا نہ تھیوے ویارو دنیا دا کل حسن جمال ایک پاسے پر بی بی آمنہ دا لال ایک پاسے فرمائنے جڑا بی بی دار کھولے سامے میرے محمد دا رخسار ہا جگر بی بی دا باغ بہار ہا جیرے ویلے دید خواجہ محمد یار دی پئیے روحی دی عشق بول پئیے آنکھیں جڑا مدنی کو تکیں دیے کھڑیا دیے کریمہ اساں سن دے آیوں قدیم الحدیثاں غریبان دے ویڑھے وسیں دے محمد گل اپنیاں پرایاں کلیں دے محمد
محمد نکھڑ گئے کو پل وچ ملیں دے محمد اکھڑ گئے دیوال پاڑ لیں دے محمد اسی نے کو کیوں میں مدینہ نہ کھاں اسی نے کو کیوں میں مدینہ نہ کھاں جتھاں دم بدم دیرے لیں دے محمد حجداں ہاتھوں تے ہاتھ رکھیں دے محمد خدا نال بندے ملیں دے محمد جے پنڑی تا پل کھل سونے محمد در توں وڈیندا خدا ہے وڈیندے محمد حضور دے رنگے ہوئے جڑا سرکار کو اندر گھن گئیے حضور دے قدمیں بہ گئیے آپ یہ ماہیا بغیر دسے ٹر سعید خبر بھجوا میں ہا میں سے جاوی چھاوا ہا انتظام وڈے بڑھاوا ہا سعید بغیر دسے ٹر رہی وال اتنی منت لا میں کمبو کل دے سعید آج میرے شان بلند دل آج میرے ناز میرے رب کو پسند دل سارے مکے والے میرے پابند دل آڈر دے محبوبہ اچھے محل ویساں چونواں پلنگ چویساں جے جی شام دا مالے کہیں محبوبہ سے جیو جی بچھے ساں لیکن صدقے ونجا سرکار گالی جو سنیا رو پن غریب دی غربت دیکھتے رو پن فرمائنے اماں نہیں چھک دی دعوت میں تیری ورتاما پلنگ لوگے دے سوہاما نانا میرا دلہ دے جری ترٹی سے جو وچھائی پئیں میں محمد ہی تبی کو رنگ چلاؤں فرمائنے اماں میں اچانی تھیندہ ریشم وچھامن نالا میں رنگ چالیں دا قدم ٹیکامن نالا جتھا میرا قدم ڈیویج بیندے اوہ خطہ تحت سرا تک رنگیج بیندے میرے مدنی پلنگ نہ چوایا ترٹے بوریں تے حضور آرام فرمائی جائیں ویلے سرکار ترٹی ہوئی طرح پڑی دے اتے سوم پن چادر مزمل دی جڑاں پیندن فرشتے اسمانے کنو چھاتیاں پیندن بی بی دے مقدر تے رشک کھڑے کریں دن کھڑے آدن سلام اس پر کہ جن کے پاس چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ جن کا ٹوٹا بوریا بچھونا تھا مسلمانوں سرکار فرمائے او بی بی ام ہانی جی صدقے ونیا کونین دے دل دا جانی فرمائے ماں میں دل منگدہ مہمانا روز روز کانوی امدہ آج میں دعوتو ہاورتے ساں جیری موہ کنو علیہ ساں ایمان نہ لکھاں یار جیرے محبوب کی دے بندہ سکے تے والا فرمائش کرے دل ٹھر سے یا کہنا تو آدھا دل ٹھر دا پیدا سبحان اللہ زور دا کو نبی سین دے رنگے ہوئے میڈا زور لامانی دیکھو تے اپنی سبحان اللہ بھی دیکھو میں ہر جمعہ تیاری کرتے ہمنا تے تقریر ہو جھے اندازج کرنا جی میں اساں وڈے جلسے بیت کرے لیکن تو آدھا ہی تا حق بڑھن دینا جو سبحان اللہ زور دا کو دیکھو نبی سونے دے رنگے ہوئے میں عرض بیٹھا کرنا جو سرکار فرمائے دعوت تو ہاورتے سان جیری موہ کن والے سان بی بی آکھے آج الحمد کوئی آیا ہے مہمان اپنا خواجہ محمد یار دا کلام آکھے بی بی آکھے آج الحمد کوئی آیا ہے مہمان اپنا خون دل
لختے جگر خوب ہے سما اپنا دل میں زخموں کی چمک سے آئے اجالا ہر دم کوئی اپنا ہو تو اور دیکھے چراغ اپنا ہم تو قرآن کے حافظ ہیں پڑھا کرتے ہیں رخ محبوب انوکھا ہے یہ قرآن اپنا اب یہ محبوبہ حکم فرماون تے دے ذمے گھر لٹما من بے دے ذمے سرکار فرمایا میں پکی رہی والا پھر نہ منی سیاں میں پکیاں حکم کرو آج گھر دا گھر لٹوے ساں جند گھلے ساں لیکن محبوب دی فرمائش پوری کرے ساں فرمائنے اماں جے میرا حکم منے دی او جیڑی اثر ویلے تے جمع دی روٹی پکائیے تے ہنجمان ڈال سکائیے میں محمد کو روٹی پسند آئی بی بی دی دھار نکل گئی ہے اب یہ صدقے ونیئی محبوبہ مدت روا روا تیامیں سکے ٹکر بڑھڑ دیکھا میں میرے دل کو راضی نہ فرما میں فرمائنے اماں مجھی نہ تھی او میں کو دنیا دیکھانے دلوڑ کائنی رب جرے نوری لک میں کھوائن ہون کئی شہدی تھوڑ کھائے نبی سونے دے رنگے ہوئے وقت جرا ایک کہیں دا پابند نہیں ہوندا سوا دا جی میں اعلان ہاں اپنا سوا دا ٹائم تھی گئے لیکن مسلمانوں آج تریوی ہے رجب شریف دی تے انشاءاللہ آمان اللہ جرا سوار ہو سے وہ 26 بن سے 27 دی رات بن سے میرا شریف دی رات بن سے او رات جندے وے سونا نبی میراج تے گئے ایک روایت چمدے جو سرکار فرمین دن 90,000 گال بعد اللہ سینال تھئیے ہر گال دے بعد اللہ سیادہ محبوبہ منگ کیا منگ دیں ہر گال دے بعد ہاتھ جوڑتے ہیں ہم میری امت کو بخش یار سرکار تیری میری بخشش منگی بلا حق بن دینا جو ہوں رات نیندر کو بھی نہ اونچا تے ہوں محبوب دے نامے لونچا تے والا رات دا نفلی تے سویرے روزہ رکھوں چا ہاں سی کیا انعام مل سے جے ساری رات جاگوں نفلی پڑھوں روزہ رکھوں جے اجازت لیو تو سبحان اللہ کرو تو دسنا چاہتا زور دا سبحان اللہ مسلمانوں حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ فرمیندن لوگو جیڑا 27 رجب میراج دی رات چ نیندر ونجے سے فرمائنے جاگ دین تے نفلی پڑھ دین رات گزرے سے اللہ سائیں ان کو 100 سال جان نیکیاں دے اعمال نامے وچ لکھوے سے ایمان نہ لکھا یار زندگی چوکھی ہے چلو جرے 100 سال دے کوئی حسن جرے شو دے ٹور نہیں سکدے تے جے اگر ہن تا 30 سال 40 سال بڑھڑے جرے تھی گن تو چلو حالی ودن تھے لیکن ہون تا دے دے بیٹھو نو جوان جلدی ٹوریے بے 100 سال دی زندگی نہیں پی مل دی لیکن یار ایک رات دے نفلیان پڑھیں عبادتاں کریں اللہ دی رضا دی خاطر مسجد گزاریں قرآن پڑھ دیں درود پڑھ دیں نفلی پڑھ دیں گزاریں فرمائنے 100 سال جانے کے اللہ سی ایک رات دے ہاں سی روزہ جو رکھوں ملا روزے دا کیا ثواب ہے حضور درنگے ہوئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمے دن جیرا 27 رجب دا روزہ رکھے سے اللہ کریم ایکوں 60 مہینے دے روزے رکھاں دا ثواب 60 مہینے کو گنو نا سی 5 سال بن دے 5 سال مکمل روزے رکھے ہاں فرمائنے ایک روزے دے بدلے اللہ سیتے کو 60 مہینے دی عبادت دا ثواب لے سے 5 سال دی عبادت دا ثواب مل سے تے جڑا کوئی آکھے جو اتھا تغاری چاہمیں تو 700 مل سی تے لاہور آونیے تا اتھا تے کو 1500 مل سے 2000 مل سے تے جی اگر جلیں پہ عرب شریف یا دبئی اتھا والا لکھیں روپائیں دل مہینے دے کمامی والا گھر بار چھوڑ میں نو یا کائنا
تے جڑا اتنی انعام ایک رات وچ ملے ولا اسا کو چاہیے نا جو اللہ دے گھر وچ ون تے عبادت کروں کیڑا کیڑا جڑا اللہ دے گھر وچ آتے عبادت کرے سے نفلی پڑھ سے روزہ رکھے سے ہاتھ تے کرو چا بھاویں نہ ہی رکھو نا صحیح ان نبی صحیح فرمائے میرے صدقے امت تے کرامے فرمائے نے جڑا نیکی کرے نا چھڑا ارادہ چا کرے اللہ سے ہوں والے فرشتے کو دے لے گھنوس بھائی بھاوے مار ونجے بھاوے نیکی نہ کرے چھڑا سوچل جو میں نیکی کرے سا نیت کی تیس حضور فرمیندن اللہ سے یادے فرشتہ لے گھنے سینہ ثواب تھی تے جے اگر برائی دا ارادہ کروں والا اللہ سے یادے حالی نہ لکھی جے تانی برائی نہ کرے ہو تانی نہ لکھی نیکی کتی کنسی پہلے لکھوا کھڑی اس برائی کران دا ارادہ کیتے سکے جے تک کرے نہ لکھی نا اے جتنی کرامے صدقہ حضور دائے اے معراج شریف دا قصہ میں آج شروع کیتے پہلا حصہ انشاءاللہ باقی 3 جمعہ 4 جمعہ جتنا ہو سن میں سرکار دے معراج شریف دا قصہ مکمل سنے سوں سارے حضرات جلدی تشریف گھنائے کرو اللہ تو حالی تے میری حاضری قبول مقبول فرما